رسول نانا بابا علی اجے پوچھنا حسین کیے. جو مولا حسین کے غلام بیٹھے ہیں وہ مل کے کہیں سبحان اللہ. رسول نانا بابا علی اجے پوچھنا حسین کیے. ہاتھ بلند کر کے کہتے ہیں ماں حسین دی نبی دی تھی اجے بھی پوچھنا حسین کیے. حسین سکیاں دا بادشاہ حسین ولیاں دا شہنشاہ. حسین سکیاں دا بادشاہ حسین ولیاں دا شہنشاہ. حسین سونا مرشدی اجے بھی پوچھنا. سارے بندے ایک دفعہ ہاتھ بلند کر کے دایاں ہاتھ بلند کر کے کہیں رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کیے. حیران سب لے یزیدی ٹولے بغیر دڑ تو حسین بولے. حیران سب لے یزیدی ٹولے بغیر دڑ تو حسین بولے. سیدہ دی اے او زندگی اجے بھی پوچھنا حسین کیے. ٹائم تھوڑا ہے بھائی. گودے نبی وچ حسین پلیا حسین تیرا امام جھلیا. گودے نبی وچ حسین پلیا حسین تیرا امام جھلیا. حسین پلیا دا پنجواں جیے اجے بھی پوچھنا صبر بھی جس سے نازک دا نہیں کو صبر حسین ورگا. لوٹا کے سب کچھ نہ کیتا سیے اجے بھی پوچھنا حسین کیے. رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کیے. اللہ تعالیٰ جل مجدہ دی حمد و ثنا